بن کے مدینے دا صدا کریے تے گل بن دی نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بن دی نبی دا حسین بن علی دسیا تلوارا دچاتلے حسین بن علی دسیا تلوارا دچاتلے نماز سجدے ادا کریے تے گل بن دی نماز عشق دے سجدے ادا کریے تے گل بن دی آخری واری مل گیا پڑھو گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بن دی تن تکیاں یاد خدا آوے یا رسول اللہ تن تکیاں یاد خدا آوے یا رسول اللہ یا حبیب اللہ تن تکیاں یاد خدا آوے حق دی پہچان تے تو جڑا کیتا رب نے مومنا تے وڈا او احسان تے تو کائنات نو حاکم جسم کماں اس جسم دی جان تے تو کائنات نو حاکم جسم اس جسم دی جان تے تو اے مالک کتاب تو پتہ چلیا در عکس قرآن تے تو اے گدا بن کے مدینے دا صدا